ہوں ذرا جنت دیا حوراں دے ذکر سن. وعدہ کیتا سی ذرا توجہ نال بول سبحان اللہ. سنو او بھولی برادری ٹی ویاں دے اتنے انگریزنا وہندے جے تے فلمیاں کنجریاں گشتیاں وہندے جے تے ویکھ کے تے قوم بچا اوئے بس بھائی بس اساں تے بھائی ادھر ہی جانا تے مرے. رب قرآن سچے وچ جنت دیاں حوراں دے ذکر کیتے نے ادھر نہیں وہنا برے بولتے صحیح سبحان اللہ. ہوں جنت دی حور سن تے اندر نال دی ایتھے قرآن کڈ وکھاویں سناواں ذرا بول چا سبحان اللہ. ہائے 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 ہن پہلو قرآن خدا دا پڑھ کے قرآن دے وچوں انہاں دی سنا چڈا. سونے نبی سرور دی حدیث نال پہلو یہ دسنا وا اللہ تعالی نے جنت دیا حوراں بنائی کہڑی شے دے نال نے. اتوں والیاں بیبیاں مٹی دے نال بنیاں نے مٹی وچوں بندے پیدا ہوئے نے پر جنت دیا حوراں نو مولا تعالی نے زعفران تے کستوری دے نال پیدا فرمایا. ادھی سنانا مرے ستیا وہ تو انگریزاں تے کنجراں دی کھچ کھچ تے بک بک تے انہاں تے اعتماد کرنا ہے رب دے قرآن تے نہیں کرنا ہے حدیث تے نہیں کرنا ہے. جے ساڈا ایمان اس طرح ہوے تے قسم خدا دی کر کے نہ انہاں کنجریاں وال تے اساں اکھ چک کے نہ ویکھیے. ساڈا دھیان ہوے تے جنت دیاں پاک حوراں والے ہوے کہ کیوں نہ ہوے اساں جنتی بنیے تے ادھر جاوی جے. پر ایک گل ساری یقین دی ایمان دی. ہاں شیر ربانی ورگے میاں رحمت علی سرکار ورگے اور رحمت علی سرکار ورگے ولی نہیں جو بیاہ کر گئے کیوں نہیں کر گئے انہاں آخیا ہوئے ایتھے کران گے تے پتہ نہیں کیویں دی نکلدی ہے. ایک جنت دی ہور نال چا کران گے او تے پاک ہی پاک ہے نا. ہن قرآن سنو توجہ نال بولو سبحان اللہ. ہاں صدقے جاواں اخرج ابن المبارک عن زید بن اسلم ان الله لم يخلق الحور العين من تراب انما خلقهن من مسك وكافور وزعفران. حضرت زید بن اسلم فرماندے نے حضرت عمر بن خطاب دے غلام دے پتر نے حضرت زید بن اسلم صحابہ کرام نو ویکھن والے نے آپ فرماندے نے اللہ تعالی نے جنت دیاں حوراں نو مٹی وچوں نہیں پیدا فرمایا کستوری کافور تے زعفران دے وچوں پیدا فرمایا ہے. کی انہوں دے جسم دی حالت ہو سی ہوں تا کر کے مولا تعالی قرآن مجید دے اندر کی انہوں دیا صفتاں فرماندا ہے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ. سونا رب فرماندا جنتیاں دے واسطے گھر والیاں پاک نے مطہرۃ پاک نے. ہوں پاک کہڑی شے تو نے مستدرک حاکم دی حدیث میں جڑی کتاب وچوں بیان کر رہا گلاں البدور السافرہ فی احوال الاخرہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دی میرے ہاتھ وچ موجود ہے البدور السافرہ. حضرت سیدنا ابو سعید خدری نبی پاک دے صحابی فرماندے نے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَهَّرَةٌ. رب فرماندا ہے جڑے جنتی لوگ نے انہاں دے واسطے پاک بیبیاں رکھیاں ہویاں نے. او پاک کیڑی شے تو نے من الحیض والغائط والبول والنخامۃ والبصاق. فرمایا حیض تو پاک نے خون والی پلیتی تو پاک نے پخانے پیشاب تو پاک نے نک والا جناب جڑا نک والا جڑا گندے دے تو پاک نے تھوک تو پاک نے. کوئی کراہت والی شے مولا سونے پیدا فرمائی نہیں. تو کی سمجھنا ہے
بولو بولو سبحان اللہ. انشاءاللہ العزیز نا چیز دی تقریر سن کے ادھر عشق لاویں گا تے ادھر فلماں تو جاندا رہے گا. جے ایمان ہے بے ایمان بندے دا کوئی علاج نہیں. پتھراں تے لکھ پانی پاؤ اودے وچوں کدوں سبزے اگدے نے؟ پتھر تے میہ وسے فصل اگدی؟ دعا کر شالا چت پتھر نہ ہون. حور عین کامثال اللؤلؤ المکنون. سونا رب فرماندا ہے حوراں موٹیاں اکھاں والیاں کامثال اللؤلؤ المکنون. انہاں موتیاں ورگیاں جڑے موتی چھپا کے رکھے ہوندے نے شیشیاں وچ تے ڈلکاں مار دین تے چمکدے نے. پر انج دیاں عورتاں انج دیاں پاک بیبیاں پلیت بنن نال نہیں لبدیاں. پاک بناں گے تے لبن گیاں. ہاں سجنا توجہ فرما. انشأناهن انشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين. سونا رب فرماندا ہے اساں انہاں نوں پیدا کیتا ہے ونکی وکھری ونکی دے نال پیدا کیتا ہے. عجیب قسم دا پیدا فرمایا جعلناهن ابکارا کنواریاں نے فرمایا عربا مرد نال عشق رکھن والیاں نے محبت کرن والیاں نے. ایتھے والیاں عورتاں وانگوں لئی جڑیاں مرد نال جنا بولن ہی تھندے منہ نال لئی او مرد نال عشق رکھدیاں نے کیونکہ رب وحدہ لا شریک مولا نے انہاں نوں اپنے مومناں واسطے سچے بندیاں واسطے پیدا فرما کے رکھیا ہوئے. سونا رب فرماندا ہے اترابا ہم عمر نے کوئی وڈی چھوٹی کوئی پرانی عمر والی نہیں. ساریاں 16 سال دیاں عمر والیاں تیار کر کے سونے رکھیاں ہوئی ہیں لأصحاب الیمین سجے ہاتھ والیاں واسطے. سجے ہاتھ والے کیڑے جنہوں نام عمل سجے ہاتھ چ لبنے نے. جہاں اتنے بخشیچے گا انہوں نام عمل سجے ہاتھ چ پھڑا دے گا. جہاں جہنم نو جانا ہوئے گا وہ اصحاب المشامہ کھبے پاسے والے نے. کھبے ہاتھ چ انہوں دے نام عمل ہون گے تے منہ نیویں سٹ کے ذلیل خوار ہو کے جہنم نو ٹرے ہون گے. مولا فرماندا ہے وہ جڑے سجے پاسے نام عمل پھڑن گے جڑے جنت نو جان گے اساں انہاں دے واسطے وہ جنت دیاں حوراں تیار رکھیاں ہوئی نے. سمجھ آ گئی نے کوئی نہ؟ ذرا بولو بولو سبحان اللہ. سمجھ آ رہی نہیں؟ ادھر دل لا مرے کیوں رب سن سنو وڈا عشق کہ اللہ نال ہوے وڈی محبت ہے کہ رب نال ہوے. پر سنو اللہ تعالی مجاز تو حقیقت لے جاندا ہے. انہیں جنت دے ذکر جنت دیاں نعمتاں دے تذکرے جنت دیاں حوراں کیوں بنائیاں ہیں؟ اس واسطے چلو جے تو ساڈے نال دل لاون جوگا نہیں تے برائیاں تو بچن واسطے جنت آن دی خاطر جے تو رناں دا ہی عاشق ہے تے انہاں دا ہو خاں. توجہ نہیں فرمائی. ادھروں جنت لے لے ادھر ہی ٹر جنت دوزخ تو بچ جا. او بندے دی فطرت فطرت چنگے چوکھے کھان دی چنگا پان دی چنگی سوانی لین دی بندے دی فطرت ہے. رب سونے اسے فطرت نال ہی گل کیتی ہے تے جنت بنائی ہے. جے تو کپڑیاں دا عاشق ہے تے جنت دے لے جے نعمتاں دا عاشق ہے تے جنت دیاں لے. ادھر دید رکھو جے تو عاشق ہے نا عورتاں دا تینوں فطرت ادھر کھچ دی تو پھر یہ خیال اپنے نفس دا موڑ دے جنت دی حوراں والے پاسے. اتوں پھر ٹر جائے گا کدی اللہ دا عشق بھی تین نصیب ہو جانا. بڑا بولو چا سبحان اللہ.
صدقے جاواں سبحان اللہ سندا جاؤ فیہ الخیرات الحسان فرمایا چنگیاں تے سونیاں کانہن الیاقوت والمرجان فرمایا انج لگدا ویکھنے جویں یاقوت تے مرجان پتھر ہوندے نا اے چمکاں نے انہاں دی حور مقصورات فی الخیام حوراں ایسیاں جڑیاں اپنے گھراں وچ پابند آوارہ گرد نہیں ٹھیک ہے جی رلدیاں نہیں آوارہ گرد عورت رب نو پسند نہیں جیڑی کدی این لگی جاوے تے کدی این حور مقصورات فی الخیام گھراں وچ پابند بیٹھیاں نے رگے عندهم قاصرات الطرف اتراب سنو فرماندا رب اے جیاں بنائیاں او اپنی اکھ چک کے غیر نو ویکھدیاں ہی نہیں اپنی نظر صرف اپنے تک ہی محدود رکھدیاں انہاں دا مرد جڑا ہوے دا صرف اونوں ہی ویکھن گیاں دوسرے ول ویکھنا ہی نہیں توجہ نہیں فرمائی دوسرے والے کیوں سیانے آندے نے اکھ ویکھی دل خراب ہویا ہور وال ویکھے تے پھر دل ونڈیا گیا نہ روے ایک جوگا اچھا ہوئے میں تھانوں پوچھنا رب سونا دے جنت دی حور نو انج بنایا کہ وہ کسے وال ویندی نہیں قاصرات الطرف نہ صرف اپنے سائیں تک محدود رکھدیاں نے تے آ جڑے نامراد جلسیاں چ لے جاندے نے تے ٹی ویاں تے وچ او بھوکدا پیا تے مرد بھوکدا پیا تے اے اونوں ویکھدی ہے پئی یہ جنت دی حور والے مقام تو ڈگ پئی نا آ جڑے شہر اعتکاف بٹھائی کھڑے نے تا کر کے میں اپنے جلسے میں عورتوں نہیں آن دینا حرام ہے گھر بیٹھن کیوں آون گیاں وہ بھاویں لک کے بہن ویکھن گیاں سانو اساں انہاں نو نہ ویکھیے وہ سانو تے ویکھن گیاں کسے نہ کسے بنیو ویکھن گیاں تے اکھ خراب ہوے گی انہاں دی تے قرآن دی مخالفت ہونی ہے کہ رب آندا نظراں جھکا کے رکھو وہ نظراں خراب کرن گیاں لہذا ہوے میرا جلسہ میرے جلسے دے اندر نبی پاک سرکار دا دین سچا بیان ہوے تے عورت الٹا اپنی اکھ تے دل خراب کر کے جاوے تو تے ساڈے تے لعنت پائے گی لبا سانو کی اس واسطے میں آنا بختالیو تساں گھر بیٹھو آ جڑے تواڈے مرد ہیں نا انہاں نو میں سمجھاواں گا اے تانوں آپے سمجھا لین گے میں ملتان تقریر دے گیا گل سناواں ملتان جلسہ کر رہا تھا سکول نہ بھجیاں ہون نہ لنگ کے تے جناب خیمہ سامنے دی اندے وچ وڑ جان میں جدو ویکھیا میں کہ بختالیو حرام کم کیتا جے اساں تانوں نہیں سمجھاونا تھان سمجھاون دی سانوں لوڑ ہی نہیں تساں محکوم جے مرد حاکم ہے تساں محکوم جے مرد افسر سانو تانوں سمجھاؤن دی لوڑ نہیں تواڈے افسر سیدھے کران گے تساں عملہ آپے سیدھا ہو جاؤ گے انگریز انہاں نو خراب کیتا ہے تے تاں رناں خراب ہوئیاں اساں انہاں نو سیدھے کران گے جدوں یہ سیدھے ہو گئے رن آپے سیدھی توجہ نہیں فرمائی ہوئی سیانے آندے نے کھوتی دا کی کام میں بیڑی تے نہ چڑھے
رن کا کی کام ہے سدھی نہ ہوے ہاں بہتی کرے گی تے چل طلاق تے جدو سر تے ڈانگ وجنی انہیں آخنا ہے یہ تے بال بھی گل پہ نے تے بڑی مصیبت پینی ہے تے میں پیکے گئی تو میں لڑ پین گے کنے کھواونا ہے عورت نو صرف طلاق دا لفظ جڑا ہے نا ان دی دہشت ہی بڑی وہی کھا جاندہ ہے لیکن طلاق کٹھی نہ دیو مسئلہ سنو حرام ہے طلاق کٹھی دینا حرام ہے پے تے جاندی ہے لیکن ہے حرام تین ایک بار آخنا حرام طلاق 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 کئی تو نام مراد تسبیح پھیر جڑ کڈو ایڈے چگل دین جو نہیں سیکھیا تو موڈے اویں ہی ہونا ہے طلاق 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 کری جان گے بعد بڑے بڑے صوفی جڑے بنتے ہیں نا جدو طلاق دے بہتے ہیں نا پھر آدھے اوہو یار میں تے آندا تھا یہ وساون والی بھی نہیں پر ہن تے گزارا بھی نہیں ہن کی کریے پھر وہ بہانہ لبدا کسے پاسے مل تے پئیے اس نا مراد میں پہلے پہ سمجھانا جہلو انج نہ کرنا جڑے جاہل انج کردے میں انہاں نوں پیانا پہلا ایک طلاق بندہ دے اس رجوع کر سکتا ہے 3 مہینے دے وچ وچ انہوں کہہ چھڈے میں رجوع کیتا ہے پھر نکاح پھر عورت واپس اسی طرح حلال نکاح دی لوڑ ہی نہیں دوسرے مہینے دوسری چ دے جے رجوع نہیں کیتا دوجے مہینے پھر دوسری چ دے تیسرے مہینے جا تیسری دے 3 مہینے 3 طلاق ہون نا تے میں آنا تیسرے مہینے طلاق دین دی نوبت آندی نہیں رن نو پہلو ہی سبق آ جاندا ہے لیکن شرع جو دنیا نہیں سمجھی ہوں 3 طلاق کٹھیاں دے کے مڑ بھابی بن کھلوندے نے بھابیاں کول جاندے نے انہاں دا دین ایمان ہے کوئی نہیں وہ آندے نے لے 3 کی 3000 دے لے اور میرا مطلب ہے جدو انہاں دیاں اپنیاں کوئی نہیں انہاں لوکاں دی خیال رکھنا ہے انہاں دے اپنے نکاح کوئی نہیں انہاں لوکاں دا خیال کی رکھنا ہے انہاں او موجاں لے لے گل کرن والی طلاق نال کی ہوندا ہے بھاویں 1000 چ دے ہوں بئیمان ہویا بھابی بنیا ایمان ایک رن دے پیچھے جہنم لئی ہمیشہ دی گستاخ رسول بنیا سمجھ نہیں جی لگی باہر صورت میں عرض پیا کرنا کہ ساری کوشش کی ہے مرد سیدھا ہوئے مرد سیدھا ہویا تے رن تا کر کے جڑا سرف وردی تھر سید جنوں آندے انہیں بھی آخیا بھی او بی او میں تواڈے سکول نہیں کھولنے میں مردوں دے کھولاں گا یہ تے آپ ہی کھول لین دے کی مطلب جدو مرد دلہ بن جاتا ہے عورت پردے کیویں رہ سکتی مرد بغیرت ہوے عورت حیا وچ کیویں رہے گی مرد سر دا سائی ہے سیانے آندے نے افسر ٹھیک ہوے تے عملہ ٹھیک رہندا ہے افسر خراب تے جناب عملہ کیویں جناب ٹھیک رہ سکدا ہے اللہ قرآن وچ فرماندا ہے الرجال قوامون علی النساء مرد عورتوں کے اتنے افسر نے حاکم نے مرد جدو جدو عورت افسر بن جائے اس ویلے سمجھ مرد مرد ہی نہیں رہا مرد خسرا بن گیا تے خسرے دے اتنے رن چڑھ جاندی خسرا رن دے اگے لگ رن دے پیچھے تے رن دا خسرے دے اگے ساڈا کلندر لاہور اقبال بولے ہاں کیونکہ بابا قوم خسرے دا ذکر تے اج میں کر بیٹھا تو کلندر دا ذکر کرا جو غیرت والا جنا سی ذرا بولو اے سبحان اللہ ساڈا کلندر اقبال فرماندا ہے شیخ صاحب بھی تو پردے کے کوئی حامی نہیں مفت میں کالج کے لڑکے ان سے بدزن ہو گئے واز میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے اقبال فرماندا ہے سکول دے لڑکے
مولوی صاحب نال لڑ پے. مولوی صاحب آپ پردے دی گل کیوں پیا کرنے؟ رنا پردے کرن گیا ساڈی عیاشی کیویں ہوے دی؟ مولوی صاحب آپ پردے دی گل نہ کری. علامہ اقبال آندا ہے پر مولوی صاحب بھی ہوں اگلے دن صاف کہہ چھڑیا. علامہ اقبال سکول دے لڑکیاں نو جواب پہ دیندا ہے. آندا سکولی بغیر تو کیوں پہ لڑدے جے مولوی صاحب نال؟ مولوی صاحب بھی کل تقریر دے اندر کہہ چھڑیا ہے. کی کہہ چھڑیا ہے؟ واز میں کل آپ نے فرما دیا یہ صاف صاف پردہ آخر کس سے ہو جب مرد ہی زن ہو گئے. آخر مولوی صاحب نے تقریر کر دیا صاف چاہ کے وہ پردہ ہوئے کس تو جب رنا کہ تو پردہ کرن مرد ہی رن بن گئے نے. اور سنو میں قسمیہ پیان میں آزمایا سانو رنا ویکھن تے پردے کرن لگ پیندیاں نے. ویندیاں جان منہ پرا کر لین گیا پردے سٹ لین گیا تے سکولیاں نو ویکھن نا تے جڑا پردہ ہوتا ہے وہ بھی چک لیندیاں نو آندیاں ہے تے ساڈے نال دا ہی ہے نا. وہ سگوں ہور چوڑیاں ہو جاندیاں. ماشاءاللہ ازما کے ویکھیا جی یار. میں قسمیہ بیان داڑی پگ والا بندہ اس سادے لباس والا بندہ عورت نو ٹکر جاوے عورت بھج بھج کے پردہ کرے گی. پینٹ شرٹ والا ٹکر جاوے داڑی منا ٹکر جاوے مچھا منی کھڑا ہوئے تے او ٹکرے تے او سگوں لا چھڈ دی او آندی ہے ساڈی جنس دا. نبی پاک نے فرمایا من تشبہ بقوم فهو منهم جڑی کسی قوم نال مشابہت کرے انہاں دے وچوں ہے. جڑا رن اے منہ تے داڑھی چھلدا ہے اے رن نال کردا مشابہت رن نال مشابہت کیتی تے اے بن گیا انہاں دی قوم وچوں. تے انہاں دی قوم وچوں جڑا ہوئے اون دے تو رن کادے واسطے پردے کرے او جھلیا. تو سونے نبی دی سنت اپنا کے ویخ تو پھر بن جائے گا پورا مرد. جدو پورا مرد بنے گا عورتاں تیرے تو شرماون گیاں. ہاں تیرے تو پردے کرن گیاں. تے مرد اصل وہی ہوندا ہے جدے تو عورت پردہ کرے. توجہ نہیں فرمائی آکھو ذرا سبحان اللہ. سمجھ آئی نے کوئی نہ پر چت ذرا کھول کے سنو نا غفلت نال نہ سنو. گلاں بڑیاں قیمتی نے جڑیاں سنانا پیا وا. سونے نبی سرور نے سناوا ہوں جنت دیا حوراں دا ذکر کردیاں سونے نبی فرمایا اخرج الناس والترمذی وابن حبان وابن ابي الدنيا وابن ابي حاتم ابن مسعود النبي صلى الله عليه وسلم ان المرأة من نساء اهل الجنة لا يرى بياض ساقها من وراء 70 حلة حتى لا يرى مخها وذلك لأن الله يقول كأنهن الياقوت والمرجان. سونے نبی فرمایا جنت دی حور جنت دیاں عورتاں اللہ تعالی ان چمکدار بنائیاں کہ 70 پردے 70 کپڑے پوشاکاں اتوں پائیاں ہون تے جس دی وہ بی بی ہونی ہے اس مرد نے 70 پردیاں تو باہر اس دے پنی دے سفیدی انہوں نظر آنی ہے. تے سونے نبی فرمایا انہاں دے پنیاں دے وچ جڑا گدا تے مکھ ہے نا اللہ تعالی انیاں لطیف تے نازک بنائی ہیں کہ وہ گدا تے مکھ پنی دی باہروں دسے گی شیشے آنگو. مرے تو انہاں گوڑیاں دے عاشق ہویا کر
تو کی سمجھنا جنت ایویں لب جانی ہے؟ ایڈیاں قیمتی جڑیاں بنیاں ایویں لب پینی تو سمجھ نہیں آئی گل دی؟ کدھر دل دتی بیٹھا ہے خدا دے بندے، دل نو اگاں ٹور سمجھ آئی نے کوئی نہ؟ سبحان اللہ سبحان اللہ. فرمایا نبی سرور نے لو ان حورا بازا قط فی بحر لعذب ذلك البحر من عذوبۃ ریقها. ابن ابی دنیا محدث کے حوالے نال امام جلال سیوطی حدیث لکھیے سونے نبی فرمایا جنت دی حور اگر کوڑے سمندر تھک چھڈے نا تو سارا سمندر میٹھا ہو جائے. سارا سمندر کوڑا میٹھا ہو جاوے جی تھک دی اینی مٹھاس ہو سی اس دی گل کنی میٹھی ہوئے. وہ جدو مرد نال بولے گی تو کنی میٹھی لگے گی. خدا دے بندیا پر گل ساری ہے یقین دی. مستفا دے صحابہ یہ جیاں گلاں جو سنتے سن نا بس سوانتے سن دنیا ہے ہی کون، دنیا ہے ہی دھوکھے دا جان. ایویں نہیں تیرے میرے واسطے تے دنیا ہی سارا کچھ ہے نا. ہوں تے جڑا کوٹھی پا پوے تے پردہ لا لوے اندر تے بیڈ سوفے وچھا او بس بھائی مولوی تے بے وقوف نے پتہ نہیں کیڑی جنت دے ذکر کرتے ہیں. اتو لانتی جڑے شاعر نے وہ لانتی ایڈے بخبر ہے تو کیڑی جنت دے کرنا تذکرے پتہ نہیں آ کے کیڑی جنت دے ذکر پہ کرنا سن پتہ ہی کو نہیں. یہ ایمان بنے کھڑے. مولا تالا ایڈے اہتمام نال ایڈی شان نال انہاں دا ذکر فرماندا پیا. جنت دا ذکر کردا ہے، جنت دی حوراں دا ذکر کردا ہے، جنت دے محلات دا ذکر فرماندا ہے. او سونے نبی فرمایا ہے جنت دی حور دا دوپٹہ ایک پاسے تے ساری روئے زمین دی قیمت ایک پاسے. مرے تو آ جانا جڑی نا لنک روڈ دے جڑے کپڑے ٹنگے کھڑے تو میں انہاں ویکھنا بس بھائی بس پتہ نہیں کیڑی جنت دا مول بے ذکر کردا ہو سی بھائی. میں تے اپنی بڈھی نو پواونا تے دے پیچھے باویں دین جاوے تے باویں ایمان جاوے باویں جو مرضی ہوے میں کافراں دا ٹٹو بنا دے بھائی ہوئی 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 تے ہور کی ہے کتھوں قوم بے ایمان بنی ہے. اے لنک روڈ انہاں لے گیا لنک روڈ. ہاں جو کنجری جان دی رن اسی لنک روڈ دے اسی جو کنجر نے دکاندار اتنے ویکھو بت بڑے کھڑے نے. بت انج بناؤ گے کنجر چھاتیاں بھی لاؤ گے. میں کہ نام مراد آ بت کیوں پہ بنا ہے؟ اپنی بہن نو لیا انہوں سوٹ پوا کے دے ایتھے وکھا سامنے کھڑار دے شو کے تیری بہن نو ویکھ کے سارے ہی کپڑے خریدن گے. دلہ دلہ اس روزی نالو حرام کتے سور کھا لے. دلہ چنگا ہی ایک روزی پہ کھانا ہے بت بنا کے رنا دے اتنے رنا دے فوٹو کپڑے چڑھائے ہونے نے. یہ کیا ہے جی؟ یہ لباس بک رہا ہے. قوم اینو ویکھ دی گئی تے ڈول دی گئی تے ایمان سٹ دی گئی تے سارا حال ہے. مولوی صاحب تے ہائی پاگل جڑا مسئلے سنا سنا کے ساڈے کان نہیں کھا جاتا. قسم خدا دی کر کے نا جے رب ایمان دی دولت دے نا تے تینوں گند لگے اس گندل تکے ہی نہ. جے تو جنت دے معاملے پڑھ لویں سمجھ لویں ایمان تیرے اندر آ جائے ساڈے تیرے اندر. سونے نبی نے فرمایا ایک دوپٹہ جنت دی حور دا ایک پاسے ساری روئے زمین دا جنہ مل کرو اے مل اس جنت دے حور دے دوپٹے دا بھی مقابلہ نہیں کر سکتا. کیوں؟ ایتھے بندیاں دا بنایا سودا ہے اوتھے خالق دا بنایا بنا دا بھاوے ہر شے نو رب ہی ہے پر ایتھے ہاتھ وچ بندیاں دا رلیا کھڑا ہے اوتھے بندے دا نہیں
صرف خالق تے خالق مڑ جڑی شے بناوے سوارے اس دا کون مقابلہ کرے؟ ہے ذرا توجہ نال چ بولو سبحان اللہ. اور پیر باہو بولے سناوا تو روکڑی آس رکھی بیٹھے پیر باہو فرماندا ہے جو دم غافل غافل کنو آندے نے جڑا ادھر نگاہ نہ رکھے وہ اگلے جہان دی خبر نہ رکھے نہ انہوں غافل آندے نے. فرماندا ہے جو دم غافل یارا سو دم کافر تے سانو مرشد سبق پڑھایا لایا کی جان حوالے رب دے ایسا ایسا عشق کمایا غفلت آ گئی دل تے پردہ پی گیا پیا نام مراد برائیاں فلما سکول یہودیت. علامہ اقبال فرماندا یہ حوریان مغربی دل و نظر کا ہی جاؤ. اقبال فرماندا ہے کہ اوئے آ جڑے مغربی حوراں نے نا مغربی حوراں فلمی کنجریاں تے انگریزاں دیا گوریاں وہ آندا ہے یہ دل تے نظر دل تے نگاہ یہ دونوں دے اگے پردے نے. انہاں نو نگاہ کرو دل انا ہن پردے دے پیچھے کی دسے انہاں نو جڑا ویکھے گا او دے ایمان دے اوتے پردہ پے جانا دل دی اکھ انی ہو جانی. ہن انہوں جنت تے اگاں دا غیب دا جہان کوئی نہیں دسنا جہان کوئی نہیں دسنا. حالانکہ روزانہ ویندا پیا ہاتھ نال جو قبر سٹی ہونا ہے کدی سوچیا ہی یہ کدھر لگا جاندہ ہے. بزرگ فرماندے نے مکان تے روزانہ دو طرح دے بندے نے ایک کو قبر والا بنتا ہے ایک دنیا دے کوٹھی پہ بنتی. کڈا بد بخت ہو جڑا دنیا دی کوٹھی بنتی ویکھے تے قبر والا جہان نہ ویکھے.